بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ جی، گل ہے۔ ہاں جی، ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ اج پیر دا دن ہے، 28 تاریخ ہے۔ 28 تاریخ نوں ویسے موسم آلیاں نے تاں کہیا سی کہ جیہڑا نا بارش آئے گی، لیکن بارش تاں نہیں اجے آئی ہے۔ باقی انشاءاللہ سودیاں دی کوشش کریے کہ سودیاں the rate جیہڑا نا پچھدے رہ جائیے کہ اج the rate کی چلدا پیا، کیونکہ 28 تاریخ ہے۔ اگر ایتھے کسے نوں پتہ نہ لگے اس چینل تے، دوسرے میرے چینل اسلم گرین لائف تے چلا جانا، ٹھیک ہے نا۔ ویکھو ماشاءاللہ مٹھا ویکھو، امرود دا وی ریٹ پچھاں گے اور مٹھا تسی ویکھو کہ کمال دا مٹھا، جنوں کہندے نا مٹھا اوہ ہے۔ سارے 100 100 دانا ساریاں چ؟ 105 5۔ سر جی، ایہہ کنے دے؟ ایہہ وکدا پیا جی 1400 دا، 1500 دا، 105 دانے گفٹ پیک۔ ایہہ ویسے واقعی حقیقت ہے، تسی اندر جاؤ نا تے ایہہ وکے، ایہہ تہانوں ملے گا 1700، 1800 روپے دا۔ لیکن ایہہ باہر بیٹھے نیں، اوہناں نے کہندے جی گفٹ پیک اسی دے رہے 1600۔ حاجی صاحب، کنے دا دسیا جے؟ کنے دا؟ ایہہ 1400 دا، 1500۔ 1400 دا، 1500 دا۔ لیکن دانے ویکھو، تھوڑا جیہا میں نیڑے کرنا، دانے ویکھو۔ اچھا، ایہدی لوکیشن جاننی نے، تہانوں میں دس دیاں، کسے شوقین نے اج آونا ہووے تے جلدی نال آ سکدا ہے۔ امروداں والے بازار دے وچ نا لاہندے سار ہی جیہڑا فروٹ منڈی نوں لاہندا نا، اوتھے جیہڑا 14 نمبر اڈا، ٹھیک ہے نا، اوتھے پیا ہویا مٹھا، کمال دا مٹھا پیا، واقعی جنوں کہندے نا مٹھا، اوہ چیز ہے۔ اگے جامنو وی ہے ماشاءاللہ جی۔ حاجی صاحب، کنے کنے دا ایہہ ہیگا دوسرا کاٹن؟ 2000 دا۔ 6 کلو وزن ہوئے گا سر؟ 7-8 کلو۔ 7-8 کلو۔ میرے خیال نال اینڈ ہو گیا سر جموں۔ اللہ دے حکم، صرف 2 دن دا پروہنا۔ چا، کوئی گل نہیں جی، پروہنے نوں تاں فیر سنبھالنا ہی پیندا ہے۔ امرود اج کل پتہ کی گل ہے، امرود دے وچوں نکلدا کانا، تاں واسطے جیہڑا ریٹ جیہڑا نا، تے ریٹ وی اس حساب نال چلدا۔ حاجی صاحب، کنے کنے دی ڈل ہے؟ 1200 دی پیٹی، 1200 دی، 16 کلو امرود۔ 16 کلو امرود، 1200 دی پیٹی، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ جی، 16 کلو دی پیٹی ہے تے 1200 دی پیٹی ہے۔ 16 کلو امرود ہے، ویکھو تسی، یعنی کہ 100 توں اجے تھلے ہی پے رہیا ہے، 100 توں تھلے پے رہیا ہے ریٹ۔ آپاں ریٹ پچھنے آں ریٹ۔ لالا، ڈوکے کنے دھڑی؟ ٹھیک ہے جی، 250 روپے دھڑی اور 300 روپے دھڑی۔ لالا، کیلا؟ ہیں، 80 روپے؟ 80 روپے درجن کیلا جی، کیلا جیہڑا نا 80 روپے درجن۔ ڈوکے اک 250، اک 300، ایہدے وچ دو پئیاں لاٹاں، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ کوشش اگے ہور وی کرنے کہ سودے جیہڑے نا، ہور وی بڑے سودے پئے ہن ماشاءاللہ، اللہ دا شکر ہے۔ کوشش کراں گے کہ حاجی صاحب، کنے دا کلو دے رہے؟ 150 روپے کلو۔ منڈی دے وچ بہہ کے ماشاءاللہ اگلے روٹی کما رہے نیں۔ ویکھو جی، ایہہ ہے کالا چونسا۔ کالا چونسا 1000، 1000 روپے دا پیٹی ہے، لیکن گاہک صرف کیوں گھساندا ایہدے توں؟ یا دوسرا جیہڑا ہیگا چٹا چونسا، اوہ کیوں مہنگا ہوندا ہے؟ ٹھیک ہے، ایہہ کی چٹا ہے نا؟ ایہہ چٹا کنے دا سر؟ چٹا ہے 17۔ 1700 روپے دا۔ لیکن ایہدے گھساندے کیوں نیں؟ حالانکہ 1000 روپے دی پیٹی، 9-10 کلو وزن ایہدا ہوندا، ٹوٹل 9-10 کلو وزن ہوندا ہے۔ کیوں گھساندے؟ ایہدے صرف چند اک وال، اگے پہلے تاں بڑے نکلدے آ وال، ہن تاں بہت گھٹ گئے نیں، اوہناں نے پیوند کر کر کے نا بڑے گھٹا چھڈے نیں۔ لیکن فیر وی حالانکہ اوہ چٹے چونسے نالوں ایہدی مٹھاس زیادہ ہوندی، ذائقہ ایہدا اوہدے نالوں اچھا ہوندا ہے۔ ایہہ نہیں بھئی ذائقے دا کوئی فرق ہووے، لیکن صرف ایہدے چ فرق ہے والاں دا، جیہڑے ایہدے چ وال نکلدے نیں نا، بس اوہناں دا فرق۔ لٹور، ماشاءاللہ جی، انور لٹور۔ حاجی صاحب، کنے کنے دی پیٹی؟ ایہہ جی 1100 دی۔ تے ایہہ چونسا؟ ماشاءاللہ، جیہڑا ایتکی مٹھا ہے نا، مٹھا آ گیا اندر۔ اگے ہوندا سی باہر سڑک تے، کیونکہ ہن سڑک تاں اوہناں بالکل خالی کرا لئی ہے نا۔ سڑکاں نوں تاں کم جیہڑا نا سیٹنگ کر دتا نے نا، لیکن ہن اوہناں جیہڑا نا اندر لے آندا۔ سر، کنے ہیں؟ ایہہ کی گل ہے؟ ایہہ وچوں ڈالی کڈھی لجا رہے نیں سر۔ کنے دا توڑا سر؟ ساڈی وی آوے گی۔ 4000، 4500 دا سیل ہو رہیا۔ وچ دانے کنے ہوندے سر؟ دانے 450 دانا ہے تے بہت کم قیمت نال وک رہیا ہے۔ مٹھا نا تقریباً سارا مٹھا اندر آ گیا۔ تے ایہہ توڑے دا مختلف ریٹ ہوندے نیں، کوئی اکو ریٹ نہیں ہوندا، کوئی ہولا ہوندا، کوئی بھارا ہوندا ہے۔ اچھا سر جی، ایہہ جیہڑا تھلے لایا ہوندا، ایہہ کی ریٹ ہے؟ ہاں۔ ایہدا ریٹ 2200۔ 2200 روپیہ۔ دانے کنے ہون گے؟ دانا ہوندا 550۔ 550۔ تے جیہڑے چنگے ہوندے نیں اوہ کنے؟ چنگا ہوندا 450 دانا ہوندا اے، اوہ 4000 توں لے کے 45۔ ایتکی کی باہروں چکا دتیاں نیں ریڑھیاں؟ ہاں، اندر آ گئے نیں سارے، جنے وی ہن نا، اندر آ گئے نیں۔ اندر ہن، ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے سر۔ کیا بات ہے بھئی، زبردست۔ سودے شروع ہو گئے نیں؟ چالو وکدا پیا اے؟ اگے نال کوئی ایندا ریٹ we سستا انجیر دا ہویا کوئی نہیں؟ ہیں، ریٹ اوہی اے؟ کی ریٹ اے؟ 2000، 2200، 5 کلو وزن ہوندا اے۔ ٹھیک ہے۔ یہ 1800 کا، 1800 کا، اس کا 4 کلو وزن ہے۔ اس کا 4 کلو وزن ہے، یہ 5-5 کلو۔ 5 کلو وزن۔ ٹھیک ہو گیا۔ اور اچھا، اور کنے کنے دی پیٹی دے رہے؟ بس 850 توں اُتے نہیں ہے، بس ایہہ توں اُتے نہیں ہے۔ گوشہ؟ 550۔ بس میں کہندا جنے وی سودے ہن نا اس ٹائم، خاص کر فروٹ، ساریاں دے ریٹ بہت تھلے ڈگے ہوئے، بہت زیادہ۔ دیکھو جی، اس ٹائم جیہڑا نا بازار جیہڑا نا بہت مندے۔ تہانوں پتہ ہے کہ بازار خاص کر جیہڑے نا فروٹ دے خاص کر بازار مندے نیں، ٹھیک ہے نا۔ اوہدے وچ انشاءاللہ کوشش کرنے آں کہ ریٹاں دی، کیونکہ کنے دی ناشپاتی؟ 1000 روپے دی 10 کلو ناشپاتی۔ تے ایہہ سارے جیہڑا ہیگا، انار دیسی۔ دیسی ہے انار۔ ایہہ کنے دی پیٹی؟ 1400 دی۔ 1400 دی۔ وزن ایہدا؟ وزن ایہدا 9-10 کلو۔ 9-10 کلو۔ تے ایہہ سیب جیہڑا VIP رکھا ہے؟ 10-11 کلو۔ 10-11 کلو سیب۔ کنے دا سر؟ 1000 توں لے کے 1500 تک۔ 1000 توں لے کے 1500 تک۔ ایہہ ٹھیک ہے نا؟ اس ٹائم ویکھو، مال اگلے اک دوئے توں بس ودھ کر رکھ کے کر رکھا۔ لیکن ریٹ کی ہے؟ ریٹ بس، ریٹ۔ انٹرنیشنل مال ہے۔ وزن ہے 6-7 کلو ہے وزن؟ او نہیں یار، 5.5۔ ہاں، 5.5 کلو بس اینا ہی ہے۔ لیکن ریٹ اسی تہانوں جیہڑا دسیا نا، ریٹ تقریباً اونا ہی ہے۔ ویکھو مال ویکھو کیسا۔ ایہہ کیوں اینے دا ویچدے پئے نیں 1050؟ ایہہ اپنے کولوں دانے جوڑ کے دیندے نیں، صاف صاف دانے، ساریاں پیٹیاں کڈھ کے اوہناں وچوں صاف صاف کڈھ کے دانے، یعنی کہ اک دانا وی جیہڑا نا خراب نہیں ہوئے گا۔ ایہہ تاں اینے دا ویچدے۔ جیہڑا اوتھوں بولی توں لیندے نا، اوہناں وچوں دانے خراب نکل آندے نیں، بس مصیبت ہے۔ اوہناں وچ مسئلہ ایہہ ہوندا کہ دانے خراب نکل۔ ماشاءاللہ جی، اسی تہانوں دسیا ہے نا کہ اج کل جیہڑے نا سودے بڑے سستے ہو گئے نیں۔ ایہہ گل حقیقت ہے کہ سودے جیہڑے نا اس ٹائم سستے ہو گئے۔ تے انار the rate وی، چھوٹے بھائی، کنے کنے دا انار ہے؟ صاحب، یہ 1600 کا ہے، 1550 تک مل جائے گا۔ ٹھیک ہو گیا۔ تو یہ چھوٹا انار ہے، یہ 1400 کا، یہ 1350 تک فائنل ہو جائے گا۔ اچھا یار، اک ہور وی اسی ریکویسٹ کرنی کہ ایہہ بھائی ہوراں دا نا چینل ہیگا ٹک ٹاک تے، ٹک ٹاک تے۔ ذرا اپنی I D دس دیو لوکاں نوں۔ جی، گجر فروٹ پوائنٹ ہے، آن لائن کام ہے، آپ کو ڈلیوری مل جائے گی۔ اور بھی کچھ چاہیے ہو تو انشاءاللہ تعالیٰ کوئی بھی فروٹ چاہیے ہو آپ کو انشاءاللہ مل جائے گا مناسب قیمت پر۔ دیکھو جی، جس اڈے تے میں کھڑا ہویا نا، اتھے ودھیا توں ودھیا جیہڑا نا مثال ہے تہانوں سودا ملے گا، ٹھیک ہے نا؟ ہاں، اڈا نمبر وی اسی تہانوں دسنے آں کہ اڈا نمبر کی ہے، ریٹ وی اسی پچھ کے دسنے آں کہ ریٹ۔ سر جی، ایہہ گوشے دا کی ریٹ ہے؟ 1350 روپیہ۔ 8 کلو وزن ہوئے گا سر؟ 7 کلو۔ تے انار؟ سر جی، اڈا نمبر دسو، اڈا نمبر۔ اڈا نمبر۔ 94، پپیتے والی گلی۔ پپیتے والی گلی۔ جی، ٹھیک ہے۔ دیکھو جی، ماشاءاللہ، ایہہ عبداللہ بھائی ہن۔ ایہہ تہانوں پتہ ہے کہ آن لائن میرے نال شروع توں کم کردے پئے نیں۔ ایہہ تقریباً پورے لاہور وچ سپلائی دیندے نیں آن لائن دی۔ فروٹ جیہڑا ہووے، سبزی جیہڑی ہووے، جو وی چیز ہے منڈی دے۔ اج 1 سال مہینہ ہو گیا، 1 سال تے 1 مہینہ ہو گیا۔ ماشاءاللہ، ایہناں نال تعاون کیتا کرو تسی، آرڈر دتے کرو، تہانوں اچھا اچھا مال دین گے۔ تے اپنا نمبر دسن گے۔ نمبر ماشاءاللہ تسی لا رہے ہو۔ نمبر تاں میں لا رہیا، لیکن دوبارہ فیر وی۔ 03289805160، محمد عبداللہ، ABS fruits کے نام سے ہے، کوئی مسئلہ نہیں۔ کاٹن 500 دا، ٹھیک ہے نا؟ 4 کلو وزن ہوندا ہے، 500 دا دے رہے ہیں، ٹھیک ہے۔ اگے ویکھ لو، کتے کتے کوئی بیٹھا ہے، کوئی چار اوتھے رکھ کے بیٹھا، کوئی 10 اوتھے رکھ کے بیٹھا، کوئی 15 اوتھے رکھ کے بیٹھا ہویا۔ زیادہ جیہڑا نا اگاں وکن دی خاطر خراب ہویا جا رہیا، اگاں وکدا نہیں، گاہک ہے نہیں، زیادہ خراب ہو رہے نیں مال جیہڑا ہے نا۔ باقی کسے دے منہ وچ چلے جاون تے اوہ اچھی گل ہوندی۔ ریٹ اسی تہانوں دسدے جانے آں کہ 500 توں لے کے 600، 700، 400، 450 تک ایہو ہی ریٹ جا رہیا۔ ساریاں نہیں ہن بھئی ساریاں دا ریٹ۔ لالا جی، اوہ تہاڈا VIP کنے دا ہے؟ ایہہ ماشاءاللہ بہت ودھیا امب نے ایکسپورٹ دے۔ جی، 1650۔ ٹھیک ہے، ایہہ کنے دی پیٹی سر؟ 1650 دی۔ 1650۔ وزن ہوئے گا کوئی 10 کو کلو؟ نہیں، نہیں، 8 کلو۔ 8 کلو وزن ہوندا۔ تے ایہہ جیہڑا عام ہیگا؟ ایہہ بھائی 1350۔ اچھا، 1350، 1300 دی۔ ایہہ 1500 جی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ لیکن ہن اک بندہ کہہ رہیا سی جی ایہہ مہنگا ہے، نہیں، ٹھیک ہے، وارے چ ہے۔ اوہ 1600 منگ رہے، 1600 تے اینے دا۔ اوہ ایکسپورٹ دا مال ہے، اوہ ایکسپورٹ دا مال ہے۔ بہت سستے ہو گئے فروٹ، خاص کر جیہڑے نا فروٹ سستے ہو گئے۔ ہاں، ماڑے وی کھائیں، تکڑے وی کھائیں۔ ہاں، کھائیں صحیح۔ ویکھو، جیہڑے چنگے توں چنگا آڑو ہے، اس ٹائم 850 توں اتے ہو ہی نہیں سکدا۔ ہاں، بس اینا ہی واقعی ایہی ریٹ۔ دیکھو جی، سن لیا نا، اپنے مونہوں تہانوں دس دین کہ ایدوں اتے نہیں ہے۔ 650، 700، اینڈ کوئی ہووے تے ٹھیک ہے، جیہڑا کوئی منگ لوے۔ تسی ہن ویکھو، یقین جانے ادھا ادھا کلو دا آڑو پیا۔ کنے دانا ہے ایہہ؟ نو دانا۔ ایہنوں نو دانا بولدے، ٹوٹل لگے ہوئے نو دانے، لیکن تہہ ڈبل ہے، ٹھیک ہے نا؟ اسے طریقے دانے نیں۔ ایہناں دا وی ریٹ ہے اس ٹائم جیہڑا نا، بالکل لوکی ٹٹ کے لاندا پیا، کہ کھلے دل نال نہیں، ٹٹ کے لاندا پیا۔ باقی انشاءاللہ اگے پچھنے آں۔ ماشاءاللہ، ایہہ تحفہ، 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 تحفہ انار۔ کنے دا سر جی تحفہ انار؟ 850۔ ہیں؟ 4 کلو 850۔ 4 کلو 850۔ مٹھا وی ہے، ویکھو۔ ماشاءاللہ جی۔ دانا کھا کے چیک۔ بس مہربانی۔ تے ایہہ دوسرا؟ ایہہ سیب تے پانا فی الحال پیٹا مہنگا ہے۔ اوہ 2500، 2600۔ سر جی، بڑے ہی سودے سستے ہو گئے، یقین جان۔ کہ ماشاءاللہ آڑو ہے، آڑو والے ذرا اج زیادہ پھیرا آڑو والے زیادہ، ٹھیک ہے نا؟ کہ آڑو the rate پچھاں گے کہ اج the rate آڑو دا کی حساب کتاب جا رہا ہے۔ ہیں؟ خراب ہو، کنے کنے دی پیٹی وک رہی ہے؟ 500 کی بکتی تھی، آج 600 کی بک رہی ہے۔ تو 600 کا بکتا ہے، 300 کا بک رہا ہے۔ زیادہ میں، زیادہ سستا ہو گیا ہے، اور زیادہ سستا ہے۔ اگے دو تن دناں نالوں زیادہ سستا ہو گیا ہے۔ ویکھو جی، بھائی ہوری کہندے نیں اور سستا ہو گیا ہے۔ اج کہندے نیں 500، 600، 500، 600 دی جیہڑا نا پیٹی جا رہی ہے۔ اگے تاں کہندے 700-800 دی جاندی سی نا، اج کہندے نیں اوہ سستا، زیادہ ہی سستا ہو گیا۔ باقی ٹھیک ہے، کیونکہ کچھ باہر جیہڑا نا ریڑھیاں وی نہیں لگدیاں پیاں، اوہدی وی وجہ ہو سکدی ہے۔ باقی کہندے جی جیہڑا نا اس ٹائم جیہڑا نا زیادہ سستا ہو گیا ہے۔ ٹھیک ہے، نہیں، نہیں، میں آنا پیا، آنا پیا۔ دیکھو نا، ایہہ حالات ہیگا، کوئی گاہک نہیں، کوئی ویکھ لو، ایہہ مال کنا پیا ہے، سارے مال تے اسی ویہندے آنے، گاہک نہیں ہے۔ گاہک دی وجہ کیوں؟ ایہہ پتہ نہیں کی مسئلہ ہویا کہ گاہک بڑا گھٹ ہیگا، بہت زیادہ گھٹ گاہک ہیگا۔ اگے ذرا تہانوں امب دے بارے دسیے، امب دا اج کی پوزیشن ہے۔ جے اگر دوسرے سودے سستے ہن نا، تے میرے خیال نال امب وی سستا ہوئے گا۔ ہیں؟ امب نہیں سستا، امب مہنگا ہے، کیونکہ امب ہن میرے خیال نال ویسے وی ہن جا رہیا نا امب۔ ہاں، ایہہ کنے کنے دی پیٹی ہے؟ ایہہ ہیگی جی 2200 روپے۔ 2200 دی۔ ٹھیک ہے جی، امب بنے کوئی تھوڑا جیہا جیہڑا نا ریٹ ہے، باقی ٹھیک ہے، کوئی اک بندے کول تاں نہیں ہوندا، ہزاراں بندیاں کول ہے۔ کوئی اک بندہ کہہ دیوے بھئی مہنگا ہے، ٹھیک ہے، اوہدے کول مہنگا ہوئے گا، لیکن دوسریاں کول تاں نہیں نا ہوئے گا۔ گوشہ 1000 روپے، ٹھیک ہے نا؟ 7 کلو وزن ہے لالا، 7 کلو پکا ہے۔ میں اک گاہک 150 پیٹی کردا سی، ہن دو تن پیٹیاں کر۔ سر جی، باہر ریڑھیاں نہیں نا لگن دے، اوہدی وجہ سے تاں مال وی ایتھے خراب ہو رہے نیں، بڑے خراب۔ مال بہت زیادہ خراب ہو رہے نیں، ایہہ گل حقیقت ہے۔ ویکھو جی، روزانہ دے روزانہ اسی تہانوں منڈی دا حالات وی دسی دا اور منڈی دے ریٹ we دسی دے کہ جنیاں وی چیزاں ہن نا، کوشش کری دی ہے کہ جنے وی فروٹ ہن نا، کہ تہاڈے کول ریٹ پہنچے، ریٹ we پہنچے، فیر دوسرا تہانوں حالات وی دکھائی دا کہ اج منڈی دا آہ ریٹ ہے، اج منڈی دا ایہہ حالات جا رہیا ہے، منڈی چ ایہہ کچھ ہو رہیا ہے، منڈی چ ایہہ کچھ ہو رہیا ہے۔ بس جیہڑا وی ہے نا، اس ٹائم وپاری جنا وی ہے نا، وپاری کہندا یار، گاہک جس بندے نے اگے 100 پیٹی لجانی ہوندی سی نا، اوہ 10 لجا جائے، کیونکہ اوہدی وجہ کہ جیہڑا نا بھئی اگے جیہڑا نا مسئلے خراب ہن، جیہڑے ریڑھیاں نہیں کھلون دے رہے، تاں واسطے جیہڑا نا سودے جیہڑے نا اس ٹائم سستے ہن۔ دیکھو نا، ایہہ توڑے پئے ہوئے نیں۔ ایہہ توڑے اگر اک دیہاڑی ہور پئے رہے، جس طریقے گرمی ہے، تقریباً سارے خراب ہو جان گے، تے نہ وکن گے، کیونکہ گاہک تاں ہے بڑا گھٹ۔ گاہک ہووے تاں فیر تاں چلو مسئلہ بندا ہے، لیکن گاہک بڑا گھٹ ہیگا۔ گاہک ہووے تاں فیر تاں چلو۔ 500-500 نہیں کوئی خرید رہیا، تے 500 کوئی خرید رہیا ہووے۔ ایہہ حال ہے۔ بھائی جان، 200 روپے کلو بیچ لو، کیا ہو گیا یار آپ؟ سر جی، وزن کنا وزن ہوئے گا؟ 5 کلو۔ اگر 150 ہووے تے فیر تاں چلو وارے چ آ جاندا اے، فیر تاں وارے چ آ جاندا اے۔ 5 کلو وزن اے جی، تے 500 ای اوہ منگ رہے ہن، ٹھیک اے نا؟ تے باقی فیر وی جیہڑا نا گاہک، ہاں، ایہہ گل اے۔ اڈا، فیر مریم نواز دے پیسے، 40,000 روپیہ۔ نہیں، اوہناں کول ریڑھی لئی، سرکاری ریڑھی؟ اوہناں کول لئی اے، 40,000 روپیہ لے رہی اے ریڑھی دا۔ تے مارکیٹ کمیٹی وی لگ رہی اے۔ نہیں، نہیں، ریڑھی دے پیسے کنے نیں؟ 40,000 روپیہ۔ 40,000 روپیہ۔ قسطاں نال ادا کری دا۔ اچھا، قسط، یعنی قسط وار کنی، روزانہ دی قسط کنی ہوندی؟ 5000 روپے مہینہ۔ 5000 روپیہ مہینہ ریڑھی دی قسط ہیگی۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں۔ ویکھو جی، اوہ قسطاں تے ریڑھی ملدی تے جاون نا لوک، لون نا قسطاں تے ریڑھیاں۔ ماشاءاللہ جی، دکھا رہے ہن، سیمپل دکھا رہے ہن، کڈھدے پئے نیں آڑو۔ تہاڈا دل خوش ہو جائے کہ آڑو ویکھو کڈا اے۔ ماشاءاللہ، کیا بات ہے یار، زبردست، زبردست، کمال چیز، کمال چیز ہے یار، کمال چیز۔ لالا، کنے کنے دی پیٹی کہہ رہے؟ 600 روپے دا لالا جی۔ ہیں؟ 600 دا، 600۔ 600 دا۔ ویکھو نا، کڈی پیاری پیٹی، کمال دی پیٹی یعنی کہ نکلی ہے 600 دی۔ بھائی جی، بازار مندے ہوئے پئے نیں۔ بازار اتنے کو مندے ہوئے پئے نیں، اتنے مندے ہوئے پئے نیں بازار کہ تسی سوچ وی نہیں سکدے، انے بازار مندے ہو گئے۔ خاص کر فروٹ دے جیہڑا نا، فروٹ آلے جیہڑا نا، اج تہانوں پتہ کہ اج سبزی وی جیہڑا نا تھوڑی سستی آئی، کیونکہ سبزی وی بڑی مہنگی ہوئی ہے، لیکن اج جیہڑا نا زیادہ ہی جیہڑا نا فروٹ وی سستا ہو گیا۔ اور اگے وی کوشش کراں گے۔ اج چنگی پیٹی اوہناں نے دسی ہے 600 روپے دی۔ کمال ہے یار۔ 7 کلو آڑو 80 روپے کلو پیندے۔ لے، 7 کلو آڑو ہن تے 80 روپے کلو پے رہے۔ تے اجے وی گاہک کہوے تے یار نہیں، بہت مہنگا ہے، فیر اوہدی مہربانی۔ اصل ایہدی وجہ ایہہ ہوئی ہے کہ گاہک بڑا گھٹ ہے۔ گاہک گھٹ۔ دیکھو نا، تھوڑا جیہا پانی دا مسئلہ، تاں نہیں اجے گاہک آ رہیا۔ پانی جیہڑا نا اجے جیہڑا نا وچ اجے پانی ہے، اتوں بارش دا موسم ہور بن رہیا۔ ایندا وی سب توں وڈا مسئلہ ایہہ ہے کہ جیہڑا نا پانی دی وجہ توں گاہک اندر آندا نہیں، کیونکہ ظاہر ہے جیہڑا سفید پوش گاہک اوہ نہیں آئے گا، اوہ باہروں باہر ہی کوشش کرے گا بھئی سودا لے کے نکل جائیے۔ جیہڑیاں نا شروع ہوئیاں ہوئیاں نیں، ٹھیک ہے نا؟ ایہہ آ گیا نا، کالا کلو وی آ گیا، ہاں۔ آہستہ آہستہ جیہڑا نا سارے شروع ہو جانے اک دو چار دناں دے وچ وچ۔ میں کہیا جناب، سودے سستے ہن، تسی نہیں لیا رہے، کی گل ہے؟ ہاں، مال بہت مندے، واقعی صحیح۔ دیکھو جی، ایہہ حالات ذرا جیہڑے نا منڈی دے چل رہے، ٹھیک ہے نا؟ میں کہیا سودے مندے ہو گئے، ہیں؟ سودے مندے ہو گئے، پیدل ہو گئے سودے۔